الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين. وإذا تتلى عليه آياتنا ولى مستكبرا كأن لم يسمعها كأن في أذنيه وقرا فبشره بعذاب أليم. اللهم لا تجعلنا. قال رسول الله صلى الله عليه وسلم عن ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سيكون من أمتي أقوام يستحلون الحرى والحرير والخمر والمعازف إلى آخره. رواه البخاري. لا إله إلا الله العظيم الحليم
لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات ورب الارض ورب العرش الکریم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ نہیں ہے محبت مصطفیٰ سے جسے نہیں ہے محبت مصطفیٰ سے جسے نہ بخشش نہ رحمت خدا کی اسے جو اس کے امر میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا۔ معزز محترم سامعین حضرات، اللہ جل شانہ و تعالی دی حمد و ثنا رسالت مآب سید البشر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دے بعد انتہائی ادب دے لائق معزز بزرگوں، محبوب پیارے نوجوان دوستوں، قابل احترام پردہ دار معززات اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، ہر دن شریعت اسلامیہ دے اندر او دی کوئی نہ کوئی اہمیت ضرور ہے، اور جنہ دنہ تے سورج طلوع ہوندا ہے، جس دن دا بھی آغاز ہوندا ہے، انہاں سارے دنوں چوں افضل دن، اعلی دن اور سردار دن اور بڑی فضیلت دا حامل دن جڑا ہے وہ جمعۃ المبارک دا دن ہے۔ جمعۃ المبارک یہ سید الایام ہے۔ جمعۃ المبارک اہل اسلام تے عاقل تے بالغ جڑے نے انہاں تے یہ فرض ہے، واجب ہے۔ جس طرح اہل اسلام اہتمام دے نال غسل کر کے صاف کپڑے پہن کے خوشبو لگا کے مسجد دی طرف آنا، ایک ایک قدم دے بدلے نیکیاں اور گناہ معاف کروانا، اللہ دا قرب حاصل کرنا، جس طرح یہ دی اہمیت بہت زیادہ ہے، اس طرح جمعہ نہ ادا کرن دا گناہ بھی بہت زیادہ ہے۔ اے اللہ، فقیر تیری بارگاہ دے اندر اے التجا کر دے کہ اے میرے اللہ تو اپنے پیارے محبوب دی امت تے رحمت فرما۔ لوگ کاروبار، لوگ مہنگائی، دیگر معاملات دے اندر الجھ کے رہ گئے، پریشان، ٹینشناں، اللہ یہ ساریاں دور فرما کے، اللہ بیماریاں کو شفاواں عطا فرما کے
تمام قسم دیاں مصروفیات جڑیاں نے انہاں دے کولوں جان چھڑا کے اللہ ہر ایک کلمہ پڑھنے والا جن نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پیارا کلمہ پڑھے ہے، اللہ تو انہوں توفیق عطا فرما کہ وہ مسجداں وچ آن اور مسجداں نو آباد کرن، اور جمعہ پڑھن دا اجر کہ جمعہ جیڑا اہتمام دے نال ادا کردا ہے یہ اس ہستی نے فرمایا ہے، اس کائنات دے سردار نے فرمایا ہے جنہ دی زبان اقدس وچوں سچ دے سوا کچھ اور نکلدا ہی نہیں، اتنے اللہ دے پیارے اور انہاں دا چہرہ بھی پیارا، انہاں دا چہرہ بھی خوبصورت، انہاں دی بات بھی خوبصورت، انہاں دی شان بھی بڑی اعلیٰ، انہاں دی بات بھی بڑی اعلیٰ، انہاں دی ذات بھی بڑی اعلیٰ، انہاں دی گفتار بھی بڑی اعلیٰ۔ انہوں نے یہ فرمایا کہ جیڑا آدمی اہتمام دے نال اللہ کو اجر حاصل کرنے واسطے جمعہ ادا کرتا ہے، اللہ او دے پچھلے سارے گناہ معاف فرما دیتا ہے اور اللہ انہوں اپنا قرب عطا کرتا ہے۔ اہل اسلام، اہل محلہ، اہل علاقہ، تسی اللہ دے کنے پیارے ہو، اللہ نے تانوں سانوں کنیاں نعمتاں نال نوازیا ہے، اللہ دا بھی ساڈے تے حق ہے کہ اسی بھی اللہ دی یکسوئی دے نال، خشوع خضوع دے نال، اہتمام دے نال عبادت کریے۔ اہل اسلام دیکھ لو، یہودیاں دے حق وچ، یہودیاں دے حق وچ ہفتہ آیا، عیسائیاں دے حق وچ اتوار آئی، اہل اسلام دے حق وچ جمعۃ المبارک آیا، اور جمعۃ المبارک دا دن بڑی شان والا ہے۔ اللہ سارے نو نصیب فرمائے، اللہ ساریاں غفلتاں سستیاں نو دور فرما دے۔ اہل اسلام اج دے جمعۃ المبارک دا خطبہ قرآن کریم سورت دا نام ہے سورہ لقمان، اللہ پاک دی بابرکت کلام دا 21واں پارہ ہے، سورہ لقمان دا پہلا رکوع ہے، پہلیاں ایتاں چھڈ کے اے آیات کریمہ انشاءاللہ انہاں آیات دے مطابق میں اللہ دے کولو دعا کرنا کہ اللہ مینوں شرح صدر نال بیان کرنے دی توفیق دے۔ تساں بڑا جاگ کے توجہ دے نال اے پیغام ہے، بڑا اہم پیغام ہے حالات حاضرہ دے اندر، چونکہ اسی قرآن کریم کولو دور ہو گئے اور آلات موسیقی گانا بجانا جس نو کہ اسی فریشمنٹ سمجھ لیا، اسی انو گناہ سمجھ دے ہی نہیں۔ اللہ اکبر، اللہ سانو شریعت مطہرہ، شریعت اسلامیہ جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین لے کے آئے، اللہ سانو وہ دی قدر کرن دی توفیق دے۔ آئیے اس قرآن کریم دیاں اے آیات کا ترجمہ سماعت فرمانا، اور اے الفاظ اللہ پاک نے جو قرآن بنا کے اپنے پیارے حبیب تے نازل فرمائے، اللہ کریم نے کیا خوب فرمایا۔ اللہ پاک فرما رہے ہیں وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ۔ اللہ والیو، ان آیات قرآن مجید دیے آیات غور فرمان، عرش والا رحمان فرما رہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
انہوں قرآن کریم دا اے مقام پڑھ کے دے سناؤ۔ فرمایا لوگاں وچوں کئی لوگ ایسے نے جڑے لہو الحدیث خرید دے نے۔ لہو الحدیث، لہو الحدیث کنوں کیا جاندا ہے؟ آئیے ذرا غور کرنا۔ لہو الحدیث جے غافل کر دینے والی بات، جیڑی بندے نوں او دے مقصد کولوں غافل کر دے، انہوں آندے نے لہو الحدیث، کہ جیڑی اصل وچ انہوں او دے مقصد کہ مقصد اللہ دا قرب حاصل کرنا، ہر وہ چیز انہوں لہو الحدیث کیا جاندا ہے۔ صرف گانا بجانا ہی نہیں، گالی بھی ہے، جھوٹ بھی ہے، بہتان بھی ہے، وہ عمل جڑا بندے نو اللہ کولوں غافل کر دے۔ کیونکہ اللہ نے قرآن مجید وچ ایک اور مقام تے 28واں پارہ سورہ منافقون دے دوسرے رکوع دی پہلی آیت دے اندر فرمایا، اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اللہ فرما رہے نے اے مومنو، اے اہل ایمان، اے اسلام دا دعویٰ کرنے والوں مومنو، اللہ تو انو مخاطب ہے۔ فرمایا اے مومنو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے مومنو تانوں تہاڈیاں اولاداں، تہاڈے مال، دیگر تہاڈے معاملات کیڑے اللہ دے کولوں غافل نہ کر دین۔ آ مسیتاں دیاں بے آبادیاں، نماز نہ پڑھنا، قرآن المحبت نہ کرنا، اے او اعمال شیطانی ساڈے تے غالب آ گئے جنہاں دی وجہ تو اسی اصل مقصد بھول گئے۔ اللہ نے انسان تے جن نو بنان دا مقصد بھی نال بیان فرمایا۔ مقصد کی ہے؟ اللہ کریم دے قرآن تے غور کرنا۔ اے سورہ زاریات 27واں پارہ ترجمے والا قرآن لے کے پڑھنا۔ اسی تے آن دا دنیا تے مقصد ہی بھول گئے ہیں۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ پاک فرما رہے ہیں میرے محبوب انہوں نے دسو اسی جن تے انسان تے اے ساری کائنات بنائیے اپنی عبادت واسطے۔ لو دنیا بنان دا مقصد اللہ دی عبادت، تے جیڑا اللہ دی عبادت کو لو غافل ہو جائے، قرآن پڑھنا اللہ دی عبادت، نماز پڑھنا اللہ دی عبادت، صدقہ و خیرات کرنا اللہ دی عبادت، یہ سارے اللہ دے احکامات، اور اللہ دے احکامات کو لو غافل کر دین والے جڑے اعمال نے، فرمایا کرے تانوں تہاڈی مال، تہاڈیاں اولاداں اللہ کو لو غافل نہ کر دین۔ اللہ اکبر۔ تے جڑے غافل ہو گئے، وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ یاد رکھنا وہ گھاٹا پاؤن والے ہو جان۔ اللہ کو نا اپنی دعاواں چ دعا کریا کرو، اللہ سانو کامیاب لوگاں وچوں کرے، سانو گھاٹا پاؤن والیاں وچوں نہ کرے، کیونکہ ساڈے دل اللہ دے قبضہ قدرت اندر نے، تے اللہ دیاں رحمتاں ٹھاٹھاں مار رہیاں ہوندیاں نے۔ کوئی ایسا ویلا آئے کہ تسی دعا کرو، تہاڈی دعا فوراً اللہ قبول فرما لے، اور اللہ ساڈے دل دیاں اے بنجر زمیناں نو اللہ آباد کر دے۔ حضرات غور کرنا، قرآن مجید دے اے لہو الحدیث اللہ کولوں غافل کر دین والی وہ کیڑی چیز ہے؟ آؤ پہلے صحابہ کرام کولوں امت دے محدث حافظ الحدیث جنہاں نو ساڈے پیارے نبی دیاں دعاواں لگ گئیاں، سیدنا حضرت عبداللہ ابن عباس
آخو رضی اللہ تعالی۔ حضرت عبداللہ ابن عباس واسطے حضور نے دعا فرمائی، اللہ عبداللہ ابن عباس نو قرآن دی تعلیم تے فہم عطا فرما دے۔ حضرت عبداللہ ابن عباس فرما دے نے کہ لہو الحدیث تو مراد گانا بجانا اور موسیقی دے آلات، کنگ، اے بانسری، اے ڈھول، اے باجے، اے سارے آلات، یہ لہو الحدیث تو مراد گانا بجانا اور موسیقی ہے۔ اور امت فقی سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، میرے محبوب پیغمبر دے شاگرد، میرے محبوب پیغمبر دے پیارے صحابی، انہوں نے تے کمال کر دیتی، 3 دفعہ قسم اٹھائی، واللہ مینو اللہ دی قسم ہے لہو الحدیث تو مراد موسیقی ہے، گانا بجانا ہے۔ سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس تو مراد موسیقی گانا بجانا۔ حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس تو مراد موسیقی اور گانا بجانا یعنی لہو الحدیث۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ لہو الحدیث تو مراد گانا بجانا اور موسیقی دے آلات۔ اور سیدنا حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیارے نبی دے کنے پیارے صحابی، وہ بھی فرماندے نے اور قاری القرآن فرماتے نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے اتے جرا قرآن نازل ہوئے لہو الحدیث اس تو مراد گانا بجانا موسیقی دے آلات، ٹولکی تے باجے تے اے بانسری تے اے سارے آلات۔ کیا اینا چیزاں دی قرآن دے ہوندیاں ساڈے معاشرے دے اندر برمار نہیں؟ ہر گلی اندر وہ آواز، الا ماشاءاللہ ہر گھر وچوں آواز، ہر گڈی چوں آواز، ہر سواری تو آواز، یہ ساریاں چیزاں، ہائے افسوس ساڈا معاشرہ کدھر چلا گیا؟ اسی مسلمان وہ مقصد نو بھول گئے اور او چیزاں غافل کر دین والیاں چیزاں۔ فرمایا لیضل عن سبیل اللہ بغیر علم ویتخذها ہزوا۔ قرآن دی آیتاں دا ترجمہ سورہ لقمان۔ فرمایا اے دے نال نہ جاندے ہویا لوگاں نو گمراہ کرنا، کہ جڑے لوگاں نو گمراہ کرنا تے وہ کہندے نے جی موسیقی تے روح دی غذا ہے۔ سنیا نے الفاظ، اے تے موسیقی فریشمنٹ روح دی غذا ہے۔ تہاڈی توجہ چاہیے جمعہ تسی ہر بندہ اپنے دماغ وچ ٹیپ ریکارڈ کرے کہ اسلام دے اندر شریعت اسلامیہ شریعت مطہرہ دے اندر اس طرح کنا برا انجام ہے، اساں اینو کنا اپنا لیا ہے۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ کے سنا رہے ہیں لیضل عن سبیل اللہ بغیر علم ویتخذها ہزوا۔ اے موسیقی دے دل دادان اور موسیقی گانے بجانے نو پسند کرنے والے علماء نو تے انبیاء نو مذاق کر دے، ادوں بھی اج بھی انہاں نو مذاق کر دے۔ لو اسی مولوی تھوڑے ہاں، اسی تے گانا بجانا تے باجے بجاواں گے؟ اللہ کریم نے انہاں مذاق کرنے والے واسطے تے لہو الحدیث غافل کر دین والے آلات موسیقی خریدن والے واسطے اللہ کریم نے کیا فرمایا؟ اولئک لہم عذاب مہین۔ اللہ میری توبہ سنیا جے اللہ دا قرآن سورہ لقمان ترجمے والا قرآن پڑھ پوری دنیا تے جتھوں تک بھی یہ پیغام جائے بڑے اخلاص دے نال معتبانہ گزارش کردیاں ہویاں اہل اسلام آؤ ذرا قرآن وال، آؤ مدینے والے مصطفیٰ دے فرمان وال۔ قرآن کی کہہ رہے ہیں لہو الحدیث خریدن والے، علماء نو مذاق کرنے والے، یہ لہو الحدیث گانے بجانے دے لال لوگاں نو گمراہ کرنے والے۔ اللہ فرما رہے نے انہاں سارے واسطے میں ذلیل کر دین والا عذاب رکھیا ہے، ذلیل کر دین والا عذاب، سزا، ذلیل رسوا کرنے والا عذاب۔ اللہ ساڈیاں بچیاں نو
ساڈیاں جواناں نو سانو اللہ بچا لے، اللہ اپنے پیارے حبیب دی امت نو قرآن دے مطابق کر دے۔ اولئک لہم عذاب مہین، اور انہاں دی کیفیت کی ہے؟ وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا، جدوں انہاں گانے بجانے والیاں دے اگے قرآن پڑھیا جاندا ہے، جدوں انہاں نو قرآن سنایا جاندا ہے، واللہ مستکبرا، یہ تکبر کردیاں ہویاں پھر جاندے یا او مشرک یا او بدتی، اللہ میری توبہ، کفار مکہ موسیقی نال خود خوش ہون والے، انہاں نو جدوں قرآن پڑھ کے سنایا جائے تے تکبر کردے ہویا کأن لم یسمعھا، انج محسوس کرواندے نے اساں سنیا ہی نہیں، کأن فی اذنیہ وقرا، انج جویں انہاں دے کنا وچ ڈاٹ بوجھے، اور جیڑے قرآن سن کے انہاں نو لطف نہ آئے، انہاں دا ایمان نہ ودے، اللہ کریم نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پہلی سزا رسوا کن عذاب تے دوسری سزا فرمایا فبشروا بعذاب علیم، استغفر اللہ معاذ اللہ، ایسے لوگوں واسطے اللہ نے دردناک عذاب رکھیا ہے۔ پہنچاؤ انہاں تک جڑے گانے تے خوش ہوندے نے تے قرآن لو منہ پھیر گئے نے۔ ویکھو قرآن گانے بجانے بے پردگی دی طرف لے جاندے نے، گانا بجانا شیطانی آوازاں نے، گانا بجانا بندے نو گمراہ کر دیندا ہے، اے آلات اے بندے نو گمراہ کر دیندے نے، تے قرآن جڑا بندے نو جنت ول لے جاندا۔ تسی آکھو گے وہ کتھے؟ اللہ کریم نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، جدو انہاں دے قرآن پڑھیا جائے انہاں دے چہرے کھل کھلا جاندے نے، انہاں دے ایمان وچ تازگیاں آ جاندیاں، انہاں دے ایماناں وچ اضافہ ہو جاندا ہے، تے فرمایا جنہ دے ایماناں وچ اضافہ ہو جائے سونیا او جنتی نے۔ آپ تسی بشارت دے دیو کہ جنہ دے ایمان ود گئے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ، یعنی و علی فی الجنہ، درجہ بدرجہ جویں ایمان زیادہ ہوئے گا اللہ دا قرب بھی زیادہ ملے۔ اللہ ساڈے ایماناں وچ اضافہ فرما دے۔ ہن لوگ آندے نے کہ ملک پاکستان جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے کلمے دے نال اے ملک حاصل کیتا، اللہ انہوں سلامت رکھے، اللہ انہوں نظر بد کو بچائے، اللہ اسلام نو پوری دنیا دے کفر دے غالب کر دے۔ حضرات شریعت دا نام لین والے پاکستان دے اندر رہن والے یہ او نہیں جڑے کافر عیسائی، میں مسلمانوں دی گل کر رہا، وہ پتہ کی آخر نے جی اے گانا بجانا جڑا نا اے موسیقی روح دی غذا ہے، موسیقی روح دی غذا ہے۔ وہ ایک لحاظ نال تے وہ صحیح آندے نے، واقعتاً وہ روح دی غذا ہے، پر روحاں دو قسم دیاں نے۔ اسلام دے اندر نفس دو قسم دے، بلکہ قرآن دے اندر تے تین قسم دے نفس، نفس لوامہ، نفس امارہ، نفس مطمئنہ۔ فرمایا روح جنہ دی روح صاف ستھری ہے، جنہ دا نفس پاکیزہ ہے، جنہ دی روح اللہ دی عبادت وچ، اللہ دی اطاعت وچ، مدینے والے مصطفیٰ دے فرمان منن دے اندر انہاں دے دلاں نو اطمینان ہوندا ہے، انہاں دی غذا ہے اللہ دا قرآن۔ اس روح دی غذا کی ہے اللہ دا قرآن۔ میں متنفر نہیں کر رہا، میں تانوں شوق دلا رہا کہ اپنی روح نو پاکیزہ کر لو،
پاکیزہ روح دی غذا بھی پاکیزہ، اور جس روح دی غذا رب دا قرآن ہوئے وہ کنی پاکیزہ ہوئے گی، جس روح دی غذا اللہ دا ذکر ہوئے اور بغیر حوالے دے نہیں، پاکیزہ روح او دی غذا بھی پاکیزہ۔ اللہ پاک نے اپنی کتاب مبین دے اندر فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ دا قرآن ہے، سبحان اللہ۔ اللہ ساڑھے اس قرآن دی خوشبو نال ساڑھے دماغ معطر کر دے۔ جاگنا ذرا توجہ دے نال، قرآن کنی عظمت والا ہے۔ الذین آمنوا، میں دعویٰ کیتا ہے نا کہ پاکیزہ روح دی غذا بھی پاکیزہ۔ الذین آمنوا، فرمایا جڑے لوگ ایماندار نے، جڑے مومن نے، مواحد نے، متبع سنت نے، انہاں دی غذا، انہاں نو اطمینان، انہاں نو سکون کیویں آوندا ہے؟ فرمایا وَتَطْمَئِنُّ قُلُوبُهُم بِذِكْرِ اللَّهِ، اللہ دے ذکر دے نال انہاں دے دلاں نو اطمینان آوندا ہے۔ تے پھر دہرا کے میرے اللہ نے فرمایا اللہ اللہ بذکر اللہ، اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ خبردار خبردار، اکثر ساڑھے پیاریاں نے اے تے ایت نو زبانی ازبر کر لیا کہ اللہ کریم نے قرآن مجید سورہ ہود دے اندر فرمایا اللہ ان اولیاء اللہ، اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ خبردار، اولیاء اللہ اللہ دے دوست نے، انہوں نے ڈر بھی کوئی نہیں، غم بھی کوئی نہیں۔ تے اے بھی ایت سمجھ لو، خبردار مومناں نو اطمینان ہوندا ہے تے اللہ دے ذکر دے نال۔ ساڈی شادی، ساڈا پروگرام، ساڈی گڈی، ساڈا گھر مطمئن مومن دا اللہ دے قرآن دے نال، ذکر دے نال، ذکر دے نال۔ کیوں کہ روح پاکیزہ ہے، روح نفس پاکیزہ ہے۔ پاکیزہ نفس واسطے اللہ نے خوراک بھی پاکیزہ رکھی ہے۔ تے جیڑی روح گندی ہے، جنہیں اللہ دی بغاوت کر کے، اللہ دی نافرمانی کر کے، میری او بیٹیوں، میری او روحانی ماں بہنوں، اپنی روح دا ذرا خیال کرنا تے فیصلہ تواڈے تے وے، نوجوانوں فیصلہ تواڈے تے وے۔ فرمایا جے پاک روح ہے تے غذا بھی پاک، تے جے گندی روح ہے، گندی روح جنہیں اللہ دیاں نافرمانیاں کر کے، اپنیاں مرضیاں کر کے، خواہشات دے پیچھے لگ کے، نفاق والے عمل کر کے دلاں دی اتے زنگ چاڑ لیا ہے، دل نو گندا کر لیا ہے، دل نو گندا کر لیا ہے۔ فرمایا گندی روح، گندے نفس دے واسطے غذا بھی گندی۔ ہن اے آندا ہے کہ موسیقی روح دی غذا ہے، اے گندی روح نو گندی غذا دیتی جا رہی ہے تے صاف روح نو صاف غذا دیتی جا رہی ہے۔ فرمایا جنہ دی روح صاف ہے نا، انہاں دی کفیت وچ قرآن سننا، دوسرا پارا، چوتھا پارا سورہ آل عمران، فرمایا یتلون آیات اللہ آناء اللیل وهم یسجدون۔ چوتھا پارا سورہ آل عمران، فریش ہونا قرآن دے نال۔ فرمایا یتلون تلا یتلو ہوتا ہے قرآن پڑھنا، فرمایا یتلون آیات اللہ، وہ اللہ دے قرآن دیاں ایتاں پڑھ دے نے، آنا اللیل،
دیاں گھڑیاں دے اندر اللہ سارے نو پچھلی راتیں جاگن دی توفیق عطا فرما دے. ہاتھ بن کے اللہ دے کولوں دعا کریا کرو اللہ سانو رات نو اپنے حضور اپنی عبادت نصیب فرما دے. بڑے ہی وہ مقدرہ والے نے جنہاں نو اللہ میرا پسند کر لے کہ رات دا جاگنا. فرمایا قرآن پڑھ دے نے رات دیاں گھڑیاں دے اندر آنا اللیل یتلون آیات اللہ. اللہ دے قرآن دیا ایتاں کدوں پڑھ رہے ہیں پاکیزہ روح والے آنا اللیل رات دیا گھڑیاں دے اندر. تے کس طرح کرتے ہیں وَهُمْ يَسْجُدُونَ نالے اللہ دے اگے سجدے پے ہوئے نے یؤمنون باللہ والیوم الآخر ویأمرون بالمعروف وینہون عن المنکر ویسارعون فی الخیرات واولئک من الصالحین. اے اللہ والے جنہ دی روح پکید ہے انہ دا اللہ تے بھی ایمان انہ دا آخرت تے بھی ایمان. اے نیکی نو پھیلا رہے ہیں برائی نو دبا رہے ہیں. وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ فرمایا نیک کماں دے وچ بھلائی والے کماں دے اندر جلدی کرن والے. وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ اللہ فرما رہے ہیں اے پاک روح والے لوگ صالحین میں سے ہیں. اے لوگ نے اللہ دے پیارے. اللہ اکبر. ایک اور جگہ تے پاک روح والے دی گل سنائی فرمایا والذین سورہ فرقان 20 پارہ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا یہ ایسے لوگ نے انہاں دیاں راتاں گزر دیاں. فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. انہاں دیاں راتاں گزر دیاں نے موسیقی فلماں گانے بجانے فیس بک دے نہیں. انہاں دی رات گزر دی پئی ہے کدی سجدے دے اندر کدی قیام دے اندر کدی رکوع دے اندر ساری رات گزار دیندے نے. اور ایک اور جگہ 21 پارہ سورہ سجدہ فرمایا تتجافا. قرآن سنو اللہ دا محبت دے نال جنہ دی روح پا کے ہن تساں جائزہ لینا ہے کہ ساڈی روح گندی ہے کہ پاک ہے. جے ساڈا قرآن سنن نو دل کردا ہے تانوں مبارک ہوئے تہاڈی روح پاکیزہ ہے. تے جے تہاڈا گانے سنن نو موسیقی سنن نو آلات گانے دے آلات واجے بجان نو اور ڈھول تے مست ہون نو بانسری دی آواز سریلی سنن نو دل کردا ہے سمجھو ساڈا دل بیمار ہے ساڈی روح گندی ہو گئی. فرمایا اے لوگ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. جنہ دی پاکیزہ روح ہے وہ پتہ کی کرتے ہیں جدو آخری پیر آندا ہے رات دا انہاں نوں بستر تے آرام نہیں آندا. کنی او خوش نصیب میری بیٹی میری بہن کہ خود بھی تہجد پڑھ رہی ہے او دا خامد بھی تہجد پڑھدا ہے تے میرا اللہ کسے نعمت ہی انہاں نوں تھوڑا ہون دے گا. یدعون ربہم اپنے رب نو پکارے نے آوازاں مار رہے نے. اللہ والے غور کرنا اے او بندے نے جنہ دی روح پاکیزہ ہے تے جنہ دی روح گندی ہے وہ فیس بک تے بھی گانے سن رہے نے ڈانس ویکھ رہے نے. انہاں مجلساں وچ بھی جا رہے نے جتھے گانا بجانا ہے جتھے گانا بجانا ہے. اے وہی سورہ فرقان 20 پارہ اللہ پاک نے مومنہ دیاں شاناں بیان کردے ہویا اللہ نے اپنے ولیاں دیاں صفتاں کردے ہویا اے پورا رکوع تسی ترجمے نال پڑھنا اپنے گھراں دے اندر. اللہ کریم نے فرمایا والذین لا یشہدون الزور
یہ تفسیر پڑھ کے دیکھ لو، فرمایا جیڑے پاکیزہ روح والے نے وہ یہو جیاں گندیاں مجلساں وچ جاندے، جڑے دعاواں کرنے والے نے ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، جڑے دعاواں منگن والے نے نا، جڑے کہندے نے ربنا ہب لنا، اے پورے رکوع وچ آ رہی نے دعاواں، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين وجعلنا للمتقين اماما۔ کنیاں پیاریاں دعاواں، فرمایا دعاواں منگن والے جڑے نے، فرمایا والذین لا یشهدون الزور واذا مروا باللغو مروا کراما، جڑے یہو جے پاکیزہ روح والے نے وہ گندیاں گانے بجانے والیاں مجلساں میں جاندے۔ ہن کی کریے؟ جے شادی حال میں جائیے تو اٹھے گانے بجانے، جے گھراں میں جائیے کوئی نہیں، حاجی صاحب فرما رہے نے منڈے جو ہوئے، اسی اپنے بچیاں دی اے تربیت کر رہے ہیں، اسی اپنی بیٹیاں دی اے تربیت کر رہے ہیں، اے نوجوانوں دی اے تربیت ہو رہی ہے، اور جدے تو نفرت کرے مدینے والا مصطفیٰ اسی انہوں پسند کریے، چنگے ہی مسلمان چنگا سانو پیار ہے، وہ حضور نال پیار ہے تے حضور دی نقل مارنی چاہیے کہ نہیں؟ تسی ہن قرآن سنیا نا، ہن میں تانوں حدیث مصطفیٰ سنا کے دسنا کہ حضور کنی نفرت کردے انہاں چیزاں دے نال۔ شریعت اسلامیہ دے اندر شریعت دا تسی مزاج دیکھنا، اے بخاری اور مسلم دی روایت جے، میں بڑی ذمہ داری دے نال تواڈے تک بات پہنچا رہا ہاں، اگے اپنے اپنے نصیب نے، اللہ کرے تواڈے دلاں وچ اے اخلاص والی بات اللہ اتار دے، دماغاں دے اندر راسخ کر دے۔ شریعت مطہرہ دا مزاج کتب حدیث دے اندر آوندا ہے کہ رحمت عالم جناب محمد، سارے پاویں اچھی پاویں آکھنا ضرور ہے، ہوشیار ہو کے ذرا خوش ہو کے بیٹھو ذرا محبت دے نال۔ رحمت عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑی جماعت جا رہی، جیڑا قافلہ جا رہا ہے، مسافرہ دی جماعت ہے، قافلہ ہے، وہ قافلے دے اندر جڑے جانور نے سواریاں، انہاں دے گلیاں دے اندر جیڑیاں گھنٹیاں، اسی ٹلیاں نے انہوں پنجابی میں ٹلیاں، گھنٹی جیڑی ان کے گلے میں لٹکائی ہوئی ہوتی ہے گھنٹی، حالانکہ وہ دے وچ موسیقی ساز ہے کوئی، آواز ہی ہے نا صرف تھوڑی کی اچھی اچھی۔ سنو شریعت مصطفیٰ، شریعت مطہرہ دا مزاج دیکھو، بخاری اور مسلم دی روایت ہے صحیح سند دے نال، آپ نے فرمایا اگر اس قافلے دے اندر وہ سواریاں دے گلاں دے اندر وہ گھنٹیاں بج رہیاں نے، کہ میں اللہ دا رسول تانوں دسنا اس قافلے دے نال رحمت دے فرشتے نہیں ہوندے۔ اللہ اکبر، اس قافلے نال رحمت دے فرشتے، یہ صرف ایک گھنٹی بج رہی ہے۔ اور ساڈے موبائل اندر گھنٹیاں یہو جیاں گانے مسیتاں اندر بھی چل رہے ہیں، اسی گڈی وچ بہیے تے گانے، اسی بس وچ بہیے گانے، تے کئی ایسے لوگ نے جڑے آندے نے مولوی جی نیچے اتر جاؤ، مذاق کرتے ہیں لوکی۔ اللہ نے 1400 سال پہلے انہوں دی گل کر دیتی وَيَتَّخِذَهَا هُزُوًا، اے موسیقی دی دھن دے دلدادہ لوگ مذاق کرتے ہیں علماء نو، یا او جڑے لوگ انہوں برا سمجھتے ہیں انہوں مسخری کرتے ہیں۔ وَيَتَّخِذَهَا هُزُوًا، اندر مولوی جی کرایہ لبو تو نیچے اتر جاؤ، اساں دے فلماں چلانیاں نے، اسی تواڈے ول ویکھیے کہ اے جڑے لوگ سارے بیٹھے نے، اور جے سارے لوگ کہن تے پھر جائز ہو گیا، یہ سارے لوگ کہن تے جائز ہو گیا، اور یہ اہل حدیثاں دا مسئلہ نہیں، اہل سنت دا مسئلہ نہیں، کسی بریلوی اور دیوبندی دا مسئلہ نہیں، ائمہ اربعہ چار امام نے نا، حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی، حضرت امام شافعی، حضرت امام محمد بن حنبل، حضرت امام مالک، حضرت امام مالک دے کو پوچھا گیا اے گانا بجانا کیسا ہے؟ فرمایا جڑا گانا گاندا وہ زندیق ہے،
حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی امام فرماتے ہیں حرام ہے گانا بجانا، موسیقی تے واجے گاجے سارے اے شیطان دیاں آوازاں نے۔ فرمایا اس قافلے دے نال اگر گھنٹی بج رہی ہے تے اللہ دی رحمت دے فرشتے نہیں ہون گے، اور جدوں اللہ دی رحمت دے فرشتے گھروں ٹر جان، سفر وچوں ٹر جان تے بندہ گانے سن رہا ہے، موسیقی تے لطف اندوز ہو رہا ہے، تے اگر موت آ جائے تے کیڑی حال وچ مرے گا؟ اللہ میری توبہ، اللہ اپنے حبیب دی امت تے رحم فرما دے۔ اہی تے دعاواں کرنے ہو نوجوانوں، اگر بندہ گانے سندا ہویا مر جائے، اللہ دی نافرمانی کرتا ہویا مر جائے، صحیح البخاری، سنن ابو داود اور مسند احمد اے حوالے نوٹ کر لو، میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا جو کوئی بندہ کردہ ہویا فوت ہوئے گا وہی کردہ ہویا اٹھے۔ سمجھ لو ذرا توجہ دے نال، جے گانے گا رہے ہیں اور نوجوانہ اج تینوں بابے دی گل نوں دا غصہ آوندا ہے، میری یہ بیٹی ہے اج تینوں ماں سمجھاندی ہے تے تینوں غصہ آوندا ہے، کی حال ہوئے گا اس ویلے جدوں شیشہ تانبا پگھلا کے تیرے کنا دے اندر ڈالیا جائے گا۔ اے لطف اور اے سوز اے اس وقت پتا چلے گا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا گانے گا رہے ہو تے جدوں قبراں چوں اٹھو گے گانے گاندے ہوئے اٹھو گے، گالیاں دے رہے ہو تے گالیاں دیندے ہوئے اٹھو گے، جھوٹ بول رہے ہو جھوٹ بولدے ہوئے اٹھو گے۔ سننا حوالہ صحیح البخاری اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک آدمی حج دے موقع، حج دا موقع سی، انہیں احرام بنیا ہوا، احرام بنیا اپنے اونٹ دے اتے سوار، اچانک پاؤں پھسلیا، سواری تو نیچے گریا، گردن دے بل گردن دا منکا ٹوٹ گیا، موت واقع ہو گئی۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دسیا گیا اللہ دے محبوب جی یہ بندہ فوت ہو گیا ہے، اس حال وچ کہ میں احرام بنیا ہوا ہے، کس طرح کیتا جائے؟ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی آنکھاں وچ آنسو بھی نے، موت ہے نا جی کہ یہ بندہ کنی محبت نال پیار نال آیا سی، موت آ گئی، حج تے ہلی ادا ہی نہیں ہویا۔ آپ نے فرمایا اینوں اے دیاں اے دوویں چادراں وچ ہی کفن دیتا جائے، اور سنو ایدا سر جیڑا ہے اے ننگا ہی رکھے آج، سر جیڑا ہے ننگا ہی رکھے آج، اینوں انہاں دوواں چادراں وچ کفنا دیو، اینوں خوشبو بھی نہ لایا جی، اینو خوشبو بھی نہ لایا۔ اللہ دے محبوب جی کیوں فرمایا فَإِنَّهُ يُبْعَثُ يَوْمَ الْقِيَامَةِ مُلَبِّيًا، رواہ البخاری۔ اللہ اکبر تے نال قرآن دی آیت بھی پڑھی، فرمایا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں پھٹن گیاں قبراں وچوں لوگ اٹھن گے تے فرمایا جدوں اے اٹھے گا ادو اے لبیک لبیک پکاردا ہوا اٹھے گا۔ وہ لبیک لبیک پکاردا سی پیا، کرما والا ہو بندہ، فرمایا لبیک لبیک۔ اور ایک اور روایت سننا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان کاردار دے اندر جیڑا مجاہد جدوں انہوں تیر لگائے، تلوار دا وار ہویا، فائر لگائے، او دا خون وگدا پیا، فرمایا انہوں اسی طرح ہی انہوں غسل بھی کوئی نہیں، انہوں کفن بھی کوئی نہیں، یہ دے کپڑیاں وچ انہوں دفنا دیو۔ فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں یہ جس جگہ تے لیٹیا اٹھے گا، فرمایا اے دا خون تازہ وگدا ہوئے، تے خون دی کیفیت کی ہوئے گی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللون لون دمن والریح ریح المسک۔ میرے محبوب پیغمبر نے فرمایا واو شہیدہ تیری عظمت و سلام، فرمایا اے دے خون دی رنگت تے خون جیسی ہوئے، پر اے دے خون وچوں کستوری مہک دی ہوئے۔ ہن دینی کم کردے ہویا بندہ فوت ہوئے تے او دا حسن انجام کنا اچھا ہے، تے جے گانے گاندا فوت ہوئے گا تے گانے گاندا ہویا اٹھے گا، دنیا بھی برباد،
آخرت بھی برباد. اللہ سونا ساری دنیا بھی بہتر کر دے, آخرت بھی بہتر کر دے. آؤ ایک اور بات سننا, اے صحیح مسلم دی روایت جے, میرے نبی دا مزاج ویکھ لو تے کلمہ پڑھن والیاں دا مزاج ویکھ لو. او جے حوض کوثر دا پانی پینا جے, حضور دے نال جنت میں داخل ہونا چاہتے ہو, جامع مسجد محمدی وچ فیصلہ آباد وچ آن والے ہو غیور باشعور مسلمانوں, اگر تسی حوض کوثر دا پانی پینا چاہتے ہو, حضور دے نال جنت میں داخل ہونا چاہتے ہو, حضور دی ہمسائیگی جنت میں چاہتے ہو, حضور دیاں دعاواں لینا چاہتے ہو, تے پھر حضور دی گل منو, آ موسیقی تے گانا بجانا چھڑ دیو. اوے موسیقی دیاں مجلساں وچ جانا چھڑ دیو, اس شادی دا کھانا چھڑ دیو جے شادی وچ گانے بجانے دے باجے بجدے ہون. اللہ اکبر, اللہ دی سپرد کر دیو, اللہ تانوں اپنی جنت تواڈے نام کر دے گا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح مسلم دے اندر آوندا ہے, ارج نامی جگہ ہے تے میرے محبوب پیغمبر اس مقام تے نے رحمت کونین, تے اگوں ایک بندہ آ رہا ہے گانے گان والا, غزل گا رہا ہے, شعر پڑھ رہا ہے, غزل گا رہا ہے, اگوں آ رہا ہے شعر پڑھدا پیا. تے میرے محبوب پیغمبر جڑے بڑے رؤوف تے رحیم پیغمبر, میرے محبوب پیغمبر نے جلدی کیتیاں کسے نوں ستایا بھی نہیں, ایڈی جلدی. لیکن اج کی ہویا, او شعر پڑھدا آ رہا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا خذوا الشیطان وامسکوا الشیطان, رواہ مسلم. آپ نے فرمایا او اینو پھڑو, اے شیطان ہے, اینو پھڑو, اے شیطان ہے, ایدا منہ بند کر دیو. لے اے کلمے تے پاکستان لیا تے اللہ دے نبی فرما رہے نے, اے حالانکہ موسیقی بھی نال نہیں, ساز بھی نال نہیں, صرف وہ شعر پڑھدا پیا, غزل پڑھدا پیا, وہ گا رہے. تے میرے نبی نے فرمایا خذوا الشیطان وامسکوا الشیطان. اے حدیث دے الفاظ نے, پھڑ لو اے شیطان نو, ایدا منہ بند کر دیو, ایدا منہ بند کر دیو, اے شیطان ہے. اج لوگ غزلاں دے اوتے لوٹ پوٹ ہو رہے نے, لوگ جھوٹیاں محبتاں تے عشق دے دیوانے ہو گئے. اے نوجوان اور اے بیٹیاں اور اے ساڈا معاشرہ, میرے محبوب پیغمبر نے تے فرمایا شیطان دی آواز ہے, بانسری کی دی آواز ہے شیطان دی آواز, ڈھول دی آواز شیطان دی آواز, اے گانے بجانے دی آلات شیطانی آوازاں نے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے شیطان دی آواز. اور آپ نے ایک اور فرمان صحیح سند دے نال, آپ نے فرمایا میں موسیقی والے آلات توڑن واسطے آیا, میں موسیقی دے آلات توڑن واسطے آیا. پر ساڈے ملک دے اندر پاکستان دے اندر, جدا پاکستان دا مطلب کیا لا الہ الا اللہ, اس ملک پاکستان دے اندر موسیقی دے مقابلے دے نوٹس دیتے جا رہے, حکماں نے بات کہی جا رہی ہے کہ تسی اپنے سکولاں دے اندر, سکول دی سطح تے, ضلع دی سطح تے, ڈویژن دی سطح تے, تحصیل دی سطح تے, پنجاب دی سطح تے موسیقی دے مقابلے کرائے جان. وہ تانوں پتہ ہے کہ نہیں؟ اور مسلمانوں سانو روزی روٹی دی فکر رہ گئی, بس پاکستان نال کیسا کھلواڑ کیتا جا رہا ہے. وہ ملک جہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کلمے دے نال, اور جے تسی قرآن دا مقابلہ نہیں کر پائے, قرآن دا مقابلہ, حسن قرات دا مقابلہ, حدیث مصطفیٰ پڑھن دا مقابلہ, اے تے تسی کرا نہ سکے تے تسی حضور نو چیلنج کر رہے ہو. اللہ دے غضب کولوں ڈر جاؤ. اور اسی بڑے مؤدبانہ اپیل کرنے ہیں سپاہ سالار اگے بھی, حافظ صاحب جے تسی واقعی حافظ قرآن ہو, جے تسی حافظ قرآن ہو, تانوں واسطہ ہے تواڈے رب دا, تسی پاور وچو, تسی جیڑے ادارے نو ہاتھ پاؤ, تواڈے اگے کوئی بول ہی نہیں سکدا. حافظ صاحب میرے اللہ دی پکڑ بڑی سخت ہے, حافظ صاحب اسی گناہگار ناچیز, آواز تواڈے تک درخواست تانوں دے رہے ہیں کہ تسی پاور وچو, ہر شے تواڈے کنٹرول دے اندر ہے, چاہو حکومت ختم کر دیو, چاہو حکومت
حافظ صاحب تانوں تواڈے رب دا واسطہ ہے اے موسیقی دے آلات تے مقابلے بند کرا دیو. کیوں جی ہونے چاہیے نے کہ نہیں؟ حافظ صاحب اسی کو گالی دے رہے ہیں، اسی کو کسی ایجنسی دی توہین، اسی پاکستان تے رہن والے ہیں، اسی مدینے والے مصطفیٰ دا کلمہ پڑھن والے ہیں. تے یا پھر علماء دے کولوں پوچھ لو کہ مکہ مکرمہ دے اندر قرآن کون سناتا سی تے مجرا کون کرواندا سی؟ قرآن کون، اے ریکارڈ ہو رہی ہے تقریر، مجرا کنے کروایا تے قرآن کون پڑھدا سی؟ قرآن میرے مصطفیٰ پڑھ دے سن تے میرے مصطفیٰ دی زبان دے اندر تاثیر، تے جڑا قرآن سندا سی میرے نبی دا دیوانہ ہوندا جاندا سی. تے دوسرے پاسیوں سننا نام نظر بن حارث، کون ہے؟ نظر بن حارث. یہ ایڈا دیوس بے ایمان آدمی، انہیں فارس تو 2 کنجریاں منگوائیاں، گان والیاں منگوائیاں، تے مکے دے اندر اپنی رہائش تے سب تو پہلا مجرا انہیں کروایا. لوگوں نے دعوت دیتی آؤ اج رات نو فریش منٹے گانے سنو. ہن ویکھ لو گانے سنن والے دی تاریخ کدھر جا ملتی ہے تے قرآن پڑھن والے تے سنن والے دی نسبت کدے نال ملتی؟ اللہ سانو سونے مصطفیٰ دا صحیح فرما بردار بنا دے. اور انہاں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے. اور جڑے شیطانی میرا نبی کہہ رہے ہیں ادا منہ بند کرو اے شیطان ہے، تے انہاں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے. قرآن پڑھن والے اتنے پابندیاں لائیاں جا رہی ہیں، موسیقار تے گلوکاراں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے، انہاں نو گولڈ میڈل دیتا جا رہا ہے، انہاں نو سرایا جا رہا ہے، انہاں نو شاباش دیتی جا رہی ہے. تے میرے نبی تے فرماندے نے کہ ملعون نے، اے شیطانی آوازاں والے نے. اور اتھوں تک اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر فرمایا لَأَمْلَا أَيَّمْ تَلِيَ جَوْفَ رَجُلٍ كَيْ حَيَّرِهِ خَيْرٌ مِّنْ أَيَّمْ تَلِيَ شِعْرًا. آپ نے فرمایا صحیح مسلم دے اندر اس پیٹ دے اندر پیپ تے خون بھر لیا جائے، اب پھوڑے تے پھنسیاں وچوں بہن والا پیپ تے خون اس پیٹ وچ بھریا جائے، او بہتر ہے دے نالوں کہ جس پیٹ وچ گانے تے غزلاں تے شعر پڑے جا. میں تانوں حدیث دی عربی عبارت پڑھ کے سنائیے. اور جننے بھی ادارے نے، جنیاں بھی ایجنسیاں نے، اے جویں دنیا دا نظام ایک چل رہا ہے، ایک تو اتے حاکم ہے وہ دی گرفت ہوندی ہے، انہاں ساریاں دے اتے حاکم ہے سپر طاقت میرا اللہ. انہیں سانو بھی پوچھنا ہے، تانوں بھی پوچھنا ہے. اگر اللہ نے تانوں موقع دیتا ہے، حافظ صاحب تے دیگر ایجنسیاں دے جڑے سربراہان اور ملک دے جڑے کرتا درتا نے، حرب اللہ عقد جڑے نے، جڑے بڑے رئیس نے جنہاں دے ہاتھ میں ساریاں چیزاں نے، اساں سمجھیا سی اے حکومت ماشاءاللہ اسلام نو فروغ دے گی. اور اللہ والیو تسی قرآن پاک دی تعلیم عام کرو. اے گانے بجانے دے مقابلے اے بچیاں نوجواناں بچیاں نو گانیاں دی تربیت دیتی جا رہی ہے. رحمت کونین علیہ الصلوۃ والسلام نے فرمایا او کائنات دے لوگو اے شیطانی آوازاں انہاں نالوں پیٹ وچ کچلو تے پیپ بھر لیا جائے تے او دے نال اندراں کٹیاں جان، او بہتر ہے کہ تسی اپنے پیٹ وچ غزلاں تے شعر تے گانے. کئیاں نوں قرآن نہیں آوندا، کئیاں ساڈیاں روحانی ماواں بہناں وڈیریاں مولوی جی سانو قرآن نہیں آوندا، اے آوندا ویر میرا گھوڑی چڑھیا. شادیاں دے اوتے ڈھولکی بجانا اور شادیاں دے اوتے بے پردہ رقص کرنا اور گانے بجانے کرنا، یہ بڑا آرام نال آ جاندہ ہے. قرآنی دعاواں نہیں ہو رہی. دسو جیڑی ماں رقص کرے، جیڑی ماں گانے انڈین گائے، جیڑی ماں ڈانس کرے، جیڑی ماں گلوکارہ ہوئے، او دے وچوں کو اللہ دا ولی پیدا ہونا ہے، او دے وچوں شیطان ہی پیدا ہونے نے. اللہ نے قرآن مجید دے اندر فرمایا سورہ اسرائیل، بنی اسرائیل بھی کیا جاندہ ہے وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ. اللہ نے شیطان نو کیا
تو اپنی آواز دے نال لوگاں نو گمراہ کر لے، جنوں تیرا دل کردا زور لا لا اپنا، واستفزد من استطعت منہم بصوتک، اپنی آواز دے نال۔ اے سورہ بنی اسرائیل دے ترجمے والا قرآن۔ ہن اے دسو تسی جو جمعہ پڑھن آئے ہو، تانوں مگروں کی آواز دیتی ہے شیطان نے جمعہ پڑھن نہ جائیں؟ دیتی آواز کسی نے؟ یا تسی روزہ رکھو تانوں شیطان آواز دیندا ہے؟ تے پھر کیویں تانوں اللہ دا واستفزد من استطعت منہم بصوتک، صوت احسن الصوت، صوت کہتے ہیں عربی آواز، فرمایا آواز جڑی ہے شیطان تو اپنی آواز نہ گمراہ، اے شیطان دی آواز اے موسیقی جے، اے گانا بجانا جے، اے شیطانی آوازاں نے۔ پر میرے اللہ نے اسی وقت یہ جواب دیتا، فرمایا ان عبادی لیس لک علیہم سلطان، یہ یاد رکھی تو اپنا زور لا لا پر میرے ہاں تے تیرا زور چلنا۔ تسی اللہ والے ہو نا، تواڈے فرمایا میں جڑے میرے بندے نے نا انہاں دے اوتے تیرا زور نہیں چلنا، پاویں جنیاں مرضی سریلی آوازاں سنا انہاں تے۔ اللہ سانو اپنے خاص بندے بنا لے، ساڈے تے گانے بجانے نہ اسی لطف اندوز نہ ہوئیے، رب دے قرآن نہ لطف اندوز ہوئیے، اللہ دا قرآن اسی سنیے، اللہ دا قرآن اسی پڑھیے۔ اور تساں نیٹ دا دور ہے، میں تے انہوں مولوی صاحب کہاں کی کہاں، میں تے انہوں شیطان کہنا، اللہ اس بدبخت کولوں لوگاں نو بچا لے۔ انہیں پتہ کی لفظ کے انہیں کیا کہ ساڈے بابیاں نے تے لوکاں نو سرنگیاں تے ٹولکیاں بجا بجا کے مومن بنایا، تسی قرآن سنا سنا کے مشرک بنا رہے، اور ٹولکی تے سرنگی کتھے تے رب دا قرآن کتھے؟ اور شیطان ہے کہ نہیں وہ بندہ جڑا کہ ٹولکی تے اے سرنگی، اے ٹولکی تے سرنگی۔ اور اللہ دیا بندیا موت تو پہلو توبہ کر لا، اگر تیرے تک میرا پیغام جائے تے اللہ کو توبہ کر لے۔ ٹولکی اے فرقہ برائیت مسالک الگ ہونا الگ بات ہے، لیکن انہاں دے اپنے بندیاں نے انہاں نو جتی وہائی، کیا ویہ سرنگی تے ٹولکی ہو رہے، رب دا قرآن ہو رہے۔ اللہ دا قرآن تے بڑی عظمت والا ہے، اللہ دا قرآن بڑی شان والا ہے۔ میں اس موضوع نو پایا تکمیل تک پہنچاندے ہویا امام حسن بصری جان دیو رحمت اللہ علیہ، کہو رحمت اللہ علیہ، انہاں دے کول ایک بندہ آیا، کئی بندے عذر کر دے نا جی ساڈا ہوٹل نہیں چلدا، ساڈا کاروبار نہیں چلدا، ساڈا کاروبار اس طرح۔ ایک بندہ آیا آن کے کہنے لگا جناب بچے بھوکے مر رہے نے، کاروبار کوئی نہیں، بہت زیادہ پریشانی بن گئی ہے۔ انہیں کہا کی؟ انہیں کہا مشکل بہت زیادہ ہے، پریشانیاں بہت زیادہ نے، میرے گھر وچ دو گان والیاں نے، دو گان والیاں نے، اگر تسی اجازت دیو تے میں انہوں نے ٹولکی لے کے دے دیاں، وہ باہر جا کے لوکاں کولوں اپنے گانے بجانے سنا کے دے پیسے لے کے آن۔ امام حسن بصری رحمہ اللہ تعالیٰ دا واقعہ کہہ لگی وہ لے کے پیسے آن تے ساڈا گزارا ہو جائے گا۔ امام حسن بصری دیاں آنکھاں سرخ ہو گئیاں، فرمان لگے دفع ہو جا میری مجلس دے وچوں، تو مینوں حرام کام دی اجازت مانگنا ہے؟ حرام کام اور اے گانا بجانا حرام جے، خود بھی بچ جاؤ، اپنے بچیوں کو بھی بچ جاؤ۔ صدائے عام ہے یاران نقطہ داں کے لیے، ہم نے تو دیا جلا کر سر عام رکھ دیا، اب جس کا جی چاہے روشنی پالے۔ اساں تے جناب تو انو ایک پیغام دے دیتا ہے، اور وقت دے حاکماں دے اگے بھی درخواست کر دیتی ہے کہ اللہ تو انو اللہ اور عزت دے گا اگر تسی باقاعدہ بلکہ 10,000 20,000 30,000 لاکھ روپیہ 2 لاکھ روپیہ جیڑا گانا بڑا اچھا گائے انہوں انعام دیتا جائے گا۔ ہائے کاش کہ پاکستان دے اندر حسن قرات دا مقابلہ ہوئے تے اے کیا جائے کہ جیڑا قرآن اچھا پڑھے گا انہوں 2 لاکھ روپیہ انعام دیتا جائے۔ ایسا ہونا چاہیے کہ نہیں؟ اللہ توفیق دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لنا ولکم ولسائر المسلمین والمسلمات وما علینا الا البلاغ۔